爸爸，龙七，咋这个？哎，咋个这头哩？那那在哪里的？那那在这些巴掌这个在这里。你拉都巴掌的意思都，咋这苦哩？把你布达啥路都木罗山打来。我烧个玩意，我这马虎呢，为啥在那个娃子娃子干嘛干呢？娃子木就斯特格格里维拉。哎，خراب تو راب دیکھ بابا موبائل لیڈر کی ماتھی ساتھ لے موبائل کو اسکاری کرے انسان نے تو اسکاری سال ارباز رتا اس کرے نہ کہ بڑا سے بھی غلط خبر ہی مکا وکا بابا سکول مکھ تا تاو لا تاو کہ جے زک دی منتا مورا خیال نہ ہو کنا دا گورا دا سکول بستی دا کا